صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ گلا بھی کچھ دنوں تو ناساز ہے، بالکل مختصر حاضری پیش کرنی ہے۔ تسا محبت دے نال ساؤنڈ والا بھائی بھی محبت فرمائے گا، پہلے بھی بڑی پیار محبت فرما دینا بٹی ساؤنڈ۔ اللہ تعالیٰ انہوں نے مزید برکت دے وے۔ ایک باری چھل پا دیو درود پاک دی صلی اللہ علیہ یا رسول اللہ رسول اللہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اپنی حاضری دا آغاز ایک ربائی تو پیش کرانگا۔ پتر کسے دا جمے تے اس ویلے، پتر کسے دا جمے تے اس ویلے، اندہ باپ مٹھائیاں دے حال ونڈے ونڈ ونڈ وچے ہندے نے فرق لکھاں، ہر کوئی یار توفیق دے نال ونڈے ونڈ ونڈ وچے ہندے نے فرق لکھاں، ہر کوئی یار توفیق دے نال ونڈے۔ اور سننا ہندی اپنے ظرف دی گل یارو، کوئی ونڈے مٹھائی کوئی مال ونڈے، آمد ہوئی حضور دی جد ناصر، اللہ پاک نے مایاں نلال ونڈے، آمد ہوئی حضور دی جد ناصر، اللہ پاک نے مایاں نلال ونڈے، اللہ پاک نے مایاں نلال ونڈے، آمد ہوئی حضور دی جد ناصر، اللہ پاک نے مایاں نلال ونڈے۔